हवाला मकसद व नजरिया फिकर सोचो आकीदा दस नवा चुगोंदे मुंगा द रंग द वजना या द नस्ल द वजना या द कौमियत और लसानियत द वजना और या द आसिवा जमुन खल्को ताल तके व हिंदुस्तान के अस्पतालों ननु या पर हिंदुस्तान के जुमातों ननु जिदी मंजून ननु शुकोले या पर हिंदुस्तान के रेलवे निजाम नो या ट्रांसपोर्ट निजाम नो या पर हिंदुस्तान के चकंदे जमुन दमशरान कुरुन ननु और दरे कुरुन द पार या वतन पकारो या कारोबारुन ननु द कारोबारुन द पार पकारो कदरदान हयात साथ है दा हर यौसीद पर हिंदुस्तान के मौजूद हो दागे बावजूद करोड़ों मुसलमानों दुआ करोड़ों नजियातों मुसलमानों पाक का वक्त के फल तैयार करोड़ों अपने खाओ दीदी दागे साधु सामान पाते शेवे दे उम्दारंगे लखनों मुसलमानों दखल जान कुर्बानी वर करेंगा द अवयाओ जब मैं दो खैन दो इज्जतों न तार तार शेवी दी दाद रोटे द पारनो दाद कपड़ा मकान द पारनो दाद अस्पतालो द लारे द कुसे द पारनो बल्कि दाद दे द पारो जो मुंगला यहूदा से वतन पकार दे मुंगला यहूदा से मर्द पकार दे यहूदा से वतन पकार दे जो आगे वतन बांधे बा जंदा द इस्लाम बुलंदवी और निजाम द मदीने मुनव्वरे न जानान मुबारक हो पगी मगर अफसोस दादे पदे टाइम के चमुंगा पिंजा अव्या काला द पाकिस्तान द आजाद है उशु मगर 75 साल ना द 75 वायों में आजादी दा तो 75 साल ना पदे वतन के हाथी के आजादी ना दरागले 75 साल ना पदे वतन के द इस्लाम मखी नहीं बनी शिवी दी 75 साल ना इस्लामी अकदार पामाल शिवी दी नरसुम रखले और अज़दा आजादे कदर मौत आता पता नहीं लगी जकमुंगा किस तरह के कुलाओं के तख्ते के मुंग पाकिस्तान किस तरह के कुलाओं के मुंग वाला कुर्बानी नहीं दी वर्क करे मुंग वाला जीलू ने नहीं तेर करे मुंग तकलीफों ने नहीं तेर करे तो जके रासर कदर निष्ठा जके हो मुंग वाले ग्यारह रुपए कोनो ना मोटरसाइकिल ना सालेंसर ये उखले दी और कल टूर और शोर दे जब मुंग आजादी मनावो कदा मुंग का दे दफार कुर्बाने वर्क करे वे संगत जब मुंग सलाफ वर करी दी संगत जब मुंग मशरान वर करी दी बाबा जी मुबारक बफरमायल उद अंदलुस ना चमुंग वा तौदलस वायु दागे ना मले मुसलमानानो रिश्ते को सौकाल हुकूमत खत्म शो दागे वजह वे दावा चकल अल तक के कल अल तक के मुसलमानानो खिलाफ साजर शो मुसलमानानो भयो बल जामा के पल बैस बदल को वतन प्रे खोदो और पल इलाके प्रे खोदा मगर बाबा जी मुबारक फरमायल बा 1857 द जंग आजादे अंग्रेज रागे और दबर सगीर पाको हिंद पदी के आजादे खबर अशवा जो दमुंग सलाफ हो दमुंग उलमाओ वतन प्रे न खोदो यो यो रज बांधे 1800 उलमा पांसी शिविदी वन तजोरम शिविदी द तोपो मखता द खंजीर पर सरमन की तरह लिशिविदी मगर अगे हक न दे प्रे खोदे द अगे सूरत की द अगे कुर्बानों पर तो फैल बांधे अंग्रेज द दगे वतन न वतले दे अल्हम्दुलिल्लाह मुल्ला अल्लाह करीम जल्ला जलालुहु पाकिस्तान रा करे दे तकलीफों ने तेर करी दी मुजाहिद अली सुन्नत हजरत अल्लामा अब्दुल सत्तार खान नियाजी रहमतुल्लाह ताला लेता यो जले चकम दे पकोट का चरो के यो पुलिस अफसरो अगवर तवे मौलाना आसिम चकम दे गोबल मरागस ले दे स्टा फुटून उमर पदे तदे तहरीकों के तेर शो स्ट्रेगे के ना मौलाना वर तवे यानी दाद आगो دا خبرے چکولا دے دا تنز نو کڑا چی تون عمر دے پدے کے تیر شو یا دو ستار خان نے عزیز رحمت اللہ علیہ والا پر جسو جواب ورکا ورطا ویچ جے جے اے تو ہما تا چکم دے دا تانا راکے چی ما تون عمر پدے کے تیر کا نوار اتانے دار سے کہ عبد الستار خان نیازی دا تول عمر پدے تحریکنوں کے نوے تیر کرے نن بستا پا اوکا باندے کنونہ نوے لگے دلے
نن بتاتا اوہدو افسری نوے ملاو نن بدلا ہور پیو کسا کی بتا گندے رہ خر سوالے نا تا دا چودا ملاو دا نا دا دے تحریکنو برکت دے چکم و اسلافو نا انگریزانو مقابلی کری دی داگی دا ظلم مقابلی کری دی داگی دا غلامانو داگی دا یارانو دے مقابلی کری دی خموتا دا دا پتہ نشتا منگنا تاریخ مسخشو زجدہ پلی کا مبارک تاریخ گورم دا بخری کشمیر عاشق رسول مجاہد ختم نبوت حضرت الحاج محمد امین بابا جی رحمت اللہ تعالی علیہ ونور اللہ مرقدہ الشریف چکلا بالا حصار بانے دی مبارک حملہ اکڑا الحمدللہ زمونگا رسطو دا چار بجو ریلی با انشاءاللہ بالا حصار ترسی او پاغز مکبد آغد مشن وارسان نوے و تجدید عہد وفا کئی جو ہر صورت باندے ددے جن دا آخری سا پورے با انشاءاللہ دا حضور دا دین دا پارا دا حضور دا غلامان انشاءاللہ میدان کی موجودی چکل آگی مبارکو چکل آگی مبارکو باگے کسا خانے کی فائرنگ شیو دا واقعہ در طویمہ کسا خانے کے انگریزانو دا مسلمانانو پا حجوم باندے فائرنگ کرو اور باغ فائرنگ کے مسلمانان شہیدان شیو بابا جی سے چراغ کے خبر ورتا ملاو شیو چدا سے فائرنگ شیو دے مسلمانان پا پک شہیدان شیو دی بابا جی مبارک کو فرمائل داد مسلمان وی ندم رسپ کا شوا سنگ انگریز واری تو آئی بے 120 مجاہدین لخ کرے تیار کر باغ سلیمان خیل تیش پر آگا اور داد شیخ محمدو پا سیب ماندے بدل گئے قلعہ بالا حصار کے انگریزانو دادا سن پیس واقعہ دا قلعہ بالا حصار کے انگریزانو اور جہاں تمکڑی گودام مرتبے التا انگریزانو تدی باندے حملہ اکڑا جو انگریزان پخپل لاس باندے تینا مردار کر داگی دیر روے نقصان ورطا ہو رسو دتوانو 302 دعوہ پہ ہوشوا داگی نفس گر افتاری ہوشوا کر بغش شریف کے یا التا نے تکم دے درے کالا انگریزانو قید با مشکت باندے ہری پور جیل تا ہو لے گا دو رز بے پہ تکم دے سو سیرا نیچنے بے پہ اڑک کولے قید با مشکت ہو درے کالا چھ ختم شو بیا داگی نفس یول اسکالا جلاوطن شو جلاوطنی افغانستان کے تیرہ کا موت آتا سپتا دا چھ دا ملک محبت ستا ہوئی موت آتا سپتا دا چھ آزادی سمر لے نعمت دے دا آزادی دا نعمت قدر دا آب چانکا پوسکا چھ جاپا غلامے کی وقت کر کرے دے دا آزادی قدر دا فلسطین دا مسلمان نتا پوسکا چھ بیت المقدس کی پازادے نوز نشکا ولے دا آزادی قدر دا کشمیر دا مسلمان نتا پوسکا چھ دا ہندو دش پہلے دلان دے والا آمی نتا تا وقت ہو لگی اور زبین دا آزادی قدر دا حاجی محمد امین سے نتا پوسکا چھ کلے یون اسکالا چلا وطنی پا افغانستان کے تیرولا سوی سوی اشعارے پاک اخبال وطن پسی لکلی دی جڑائی کرے دا زکا چھ موت آتی جانے بھی باہر کرے مونگ الحمدللہ پاک موجود یو چھ کلے یو انسان ظلمن باہر شی دا آگا دینے پدے وطن پسی سوی سوی نارے والی دی اور فرمائے لے دی رب دی خالق لگتار مکار ظالم دشمنا وطن خوب وطن ساخور خسمات خوشبوئی دل خوشبوئی سمنا وطن خوب وطن آباد اوم بدے پہر تدبیر چکی کی زمان زرگے خوگی کی زمان سا آبادول پما فر شوی دل اخپل سختنا وطن خوب وطن اور ہریگ منا پوڑو سرگ میں یہ نیدلے وطن دیر اخکلے قدم نجست غماز نرکل رب ستالتنا وطن خوب وطن کمی فرشون سل تر الخد کم خواب خوارشی بسد عداب خوارشی مال آرام کل رازی بے لتا جانو تنا وطن خوب وطن اور خواب یاران کد وطن گلے دناس کمینا لمحمد امینا لمحضور عذر یہ پیش کو لشیر انتہنا وطن خوب وطن لبائی یا رسول اللہ لبائی مشن وارسان تحریک لپے کہ یا رسول اللہ پاکستان ذمہ داران اور کارکنان ساسو پوڑان دی تخبہ فریضمہ کا باندے صرف یو پیغام در کئی چل الحمدللہ نظریہ پاکستان چکم دمونگ دا اسلاف ہو
ಕಮಿಷನು ಚಿದಾವತನ್ ಮುಂಗದ ಲಾ ಇಲಾಹ ಇಲ್ಲಲ್ಲಾ ಮುಹಮ್ಮದುರ್ ರಸೂಲುಲ್ಲಾಹ ದಪಾರ ಜೋಕರೆದೆ ಔದಾ ಬಖಲ್ ಮಕ್ಸದ್ ತಾಲ ದೀಚ ಪದೇಕದ ನಿಜಾಮ್ ನಾಫಿಸಿ ಇಂಜ ಅವ್ಯಾ ಕಾಲ ಉಶು ಖುದದೆ ಪಯೋ ಖುದ್ ಜೈಬಂದ ಇಸ್ಲಾಮ್ ನಾಫಿಸ್ ನದೆ ರಾಜೆ ಚುನಂದಾ ಅಹದುಕು ಚುನುಂಬ ಇನ್ಶಾಅಲ್ಲಾ ದ ನಿಜಾಮ್ ಇಸ್ಲಾಮ್ ಓ ದ ನಿಜಾಮ್ ಮುಸ್ತಫಾ ದಪಾರ ಅಖಲ್ ಇಸ್ಕರೆ ಕೌ ಮುಂ ಬಖಲ್ ಚ ಕಂದೆ ಜ್ವಾನೆ ವಕಫ್ ಕೌ ಔ ಬ್ಯಾ ಅಲ್ಹಮ್ದುಲಿಲ್ಲಾಹ್ ಸಾಸ್ ಖುಶ್ ಕಿಸ್ಮತಿ ದಾ تحریک لبیک پہ ادا سی صورت کے جدا خلق دا نظریوں سودا کی گی پسو پیسو باندے دا خلق کو چکم دے دا پاٹو سودا کی گی پسو سکلو باندے دا خلق کو دا پاٹو سودا کی گی پا معمولی جوڑ توڑ باندے پہ ادا سے وقت کے چھ دا چا اصول نبی معلوم دا چا اصول نبی معلوم سو پہ او ٹیم کے با اصول شی او پا بل ٹیم کے دخلاگر کو چکم دے ملگتیا کئی سو پہ او ٹیم کے با اصول شی او پا بل ٹیم کے چکم دے دا زمانے دلوے ڈاکوانو چکم دے حمایتو نہ کئی واحد نم پدے دور کے الحمدللہ تحریک لبیک پاکستان دے چھ خالصتن دے اسلام پا اصول باندے والا دے چھ دا دنیا بیا خوانا پل خوانا اوڑی انشاءاللہ لبیک دخل اصول نیوس انچ مخواد پاکستان دے ڈیر جات کم دے وقت وقت باندے تو یوا پر گئی سو پل گئی جی پدے حلقہ کی تھا سو مونگا سپورٹ کے مونگا دا سے اوکو میں زمون مشر مونگ تبے لی دی کہ مونگ دے ظالم پر گو باندے ٹو پاک نیل دو مونگ بے انشاءاللہ دے اسلام پر طاقت باندے میدان ترازو کہ 100% امراتہ پتوی کہ دے فلانو پر حمایت باندے مونگ فلانی زی بیا اڑو اور سیب گٹو انشاءاللہ مونگ دے اسلام اصول بابیان پر یو صورت کی نفرے گرو زمون اصول مسلم دی اواغ اصول دا دی کہ دے ظالم ملگتیا پر یو صورت کی نکو بیگا پر دے دمر عظیم جل سکے کہ کم دے فیض آباد پزمک باندے شوی دا اواللہ یو نوے تاریخ رقم شوی دے اللہ کنو مخلوق راگلو بیگا میر محترم اگی دے یو خبر ہو کرا اوے فرمائل کہ تاسو خواہ خلق ہے آغا خلق ہے کہ ہر یو پخپل دور کی دے غریب ہوئی نسکلی دی مغرب دا خدا خوش آمدے دا پارا قادیانیت دا خوشحال ولو دا پارم ہر ہر با استعمال کرے دا نن قوم سر بل اپشن نشتا تا سٹولے او قتل انشاءاللہ دا قوم صرف یو امید پا دے وقت پاتے شوے دا وقت تحریک لبے پاکستان دا ایر خلق جدا زمون نے چڑوی نور سے مخالفت کھولی نشی دا عوام دا ذہن دا پارا گڑی وڑی خبری شروع کی داو گو رجید عمران پا دور کی دا سے کول اگی کی چکم دے میں رو رو دونو تراوٹیو او دا نواز شریف پا دور کی دا سے نکھئی میں مونگ تا دوان اگل دی مونگ تا دوان دا دین دشمنان خکاری مونگ یو سرم الحمدللہ دم را یو پرسل دم پا دے زڑکن چکم دے سام دردی مشتا دوانو پخپل دور کے دا غریب و بینیم سکلی دی دوانو نا ٹھول سکلی دی دا غریب و بینیم سکلی دی دا غریب و چکم دے باندے ایسا کری دی لو بین کری دی اکا موجودہ دے اکا سابقہ دے چھتے چا سمرہ وقت شوے دے نا اگا دا غریب و بین سکلی دا اگا دا ملک لٹ کرے دے اگا چکم دے مونگ دا دا سی خلق و سارا سوچ ہم نے شکاوے لے انشاءاللہ چھ سنگ امیر محترم فرمائے لے چھ پڑھن بنی تقریر کے کہ ہر ظالم کا گریبان پکڑیں گے ہر مظلوم کے ساتھ ہوں گے اور مر جائیں گے ظالم کی حمایت نہ کریں گے انشاءاللہ تحریک لبیک با ہمیشہ تاسو میدان کے گورے کہ پیو صورت بم انشاءاللہ ظالم حمایت نہ کئی بلکہ چرتا چ مظلوم ہوئی انشاءاللہ دا ٹورو نبا اول لبیک دا آگے سر والا دیکھ رہے ہیں اختتام طرف تر اعظم الحمدللہ لبیک اگ پارٹی دا جدی دا حضور دا ختم نبوت مسئلہ دا خپل گیڑے دا پارا نہ استعمال کرے دا خپل سیاسی مقاصد او حصول دا پارا نہ استعمال کرے با
بلکہ خبر راغلے دا کہ پکوم فیض آباد کے بیگاموں جلسہ کرے دا دا ختم نبوت کا پارا مد آگے فیض آباد نا دا اتو شہداؤ وینم مر کرے دا اللہ پکرم سر پتیر 14 اگست کے تیر 14 اگست کے ہو زم پجیل گئے ہونا زما امیر محترمم 14 اگست کی پجیل گئے ہو زمانگ رو آراتین شوران پجیل گئے ہو اور سابقہ حکومت بری تاول وی مونگ لبیک والا کل عدم کر اور ختم شو بی جزان و دجینون اخلاص کی دبی دا نارے والا بن سوک پاتی نے زور دوے ماں پریدا تا دا کل عدم نارے والے چی کل عدم مکڑو ختم مکڑو واللہ داد اسلام طاقت دے ہمیشہ پہ جلسہ پہ پریڈ گراؤنڈ کی کم دلہ بے فقیرانو دلہ فقیرے دا سادر راہا گستکو گا باندے اور ویزت تنا شرانے ہوکا سکا چاول دلتا دی اجازت دا پار انو سی ماں جمع کرے دا دلالے لاہور تو تختے دے اور دلہ بے زوانان دے دا پہ سلام آباد کی ناسو محبوب علیہ السلام تو طاقت باندھے والا دے گاگی شاہ کا آگ بیانیا نشتا تو درو ہوا یا بیانیا سناگی دو رضی جن دی اور دویم اور اس پس وے چیزا معافی خوارم دلبیت شاہ تا جگو میں بیانی ادا اگر دے اسلام بیانی ادا اور دلبیت بیانی ادا پٹولت دنیا کے گونج گئی اب الارزن اے الحمدللہ حوصلہ افزا خبر دے نہ خوشحالے خبر دے دے 14 اگست میں بیاتا خوشحالی دا چکم سلمان رشدی شیطان رشدی ملعون زماد جانان گستاخی کرے وا یو دا حضور غلام پہ ورغلے دے مرے باندے والا چار راک کنے دا اب الحمدللہ از در بخبر نہ ہوئے چھو رشدی مرداد شوئے دے انشاءاللہ یا لبیک بیانیت ان انڈیا پورے رسے دلے دا ہند انڈیا گھٹ گھٹ نم آوازو نرازی من سب نبیین من سب نبیین من سب نبیین ہند گھٹ گھٹ نم آواز رازی ہند تسلیم آن اسلیم پر ان پیٹ کرے دے چھے ماسر یا شوا ماسر یا شوا چھے سلمان شیطان رشدی امریکہ کے محفوظ نہ دے ماسر یا شوا میں انشاءاللہ چچا زمان دے جانان دا در خور دن سپت قتلی دی دا حضور غلامان با بے دا دنیا را دل دے انشاءاللہ بیو گوٹ کے امن شفا دے گئے دے ہر گوٹ کے بیو دا حضور غلام ضرور رسے گی او آخر روان دے چی پدے وطن چی دا کم بنیاد دا پار آزاد شوی دے انشاءاللہ دے سلام جنڈا با پیوچا دے گی انزو یو کالو نا چی تازو پکن قد کی ور ڈک اور بیا با غریب دخپل غربت دو وجہ انشاءاللہ تعالیٰ سا نہ کئی اب بیا دخپل غربت دو وجہ خودکشی نہ کئی اب بیا چکم دے غخپل پچھو پولی نہ لگئی بیا با غریب پا قطار کے دو 500 روپو دا ریلیف دا پارا نو دری گی بیا با غریب دی اویت روڑے دا پارا پول اور از نسلی لکی گی بیا با دو وقت بادشاہ سلور شاو کنال کھول کے اور غریب پا فٹ پات بانے خوب نہ کئی یو زل اسلام نافذ شو انشاءاللہ اسلام بالا خپل وقت دا بادشاہ پا اکا باندے پوجے ایک دیو دا غریب کو تبیرہ سائی یا رسول اللہ لبیک پہ انشاءاللہ دا دین ملک نا ظالمانہ ٹیکسوں نہ ختمائیں دے عشر و زکات دے اسلام نظام منافذ گئی چھو پکھم کہ 2.5% دے ٹیکس اخلی دے زکات پہ صورت کی خود غریب دے سرمن نے نہ اخلی بلکہ دے مالدار نے اخلی و غریب لے ورکائی انشاءاللہ تعالی چھ اسلام نافذ شو بیا با تپن نالے پسے نزلی لگے گے بیا با تپیاو کاس پر مر پسے کہو آگے چکم دے دے پل تر سلامون انکے دیو کس پر مرد پار بخبل نظریہ نہ خرسے انشاءاللہ چھ صحابوں صرف پیو لنگ کے
پیاو ته پد کې حضور دین لزان ورکو اسلام دومره طاقتور دی چې د قیصر او کسرا خزانه داوی قدمونه لار وړي. چنان مونږ د اعظم کو چې کوم امیر محترم امیر المجاهدین حضرت قبلہ حافظ علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ خپل معذور بدن باندھے د اسلام د پارا پنر باندھے پہرا ورکڑا د حضور د بیگام مادا خبر اوکڑا په فیض آباد کې میدان د فیض آباد میدانو د پوما یخنی وا بارانونو شروع په دې سخت یخنی کې بابا جی مبارک بیمارو سینے خراب وا چپائے وا ڈاکٹر ورتوی چې آرام کا چماو قتل شکل مبارک مخ مبارک بالکل متغیر بدلو ماوی قربان راستہ سدوم رکھ کو مخ مبارک دا خنن ډیر زیات کم دے متغیر دے ما کہ رکھ اللہ صدا سے کو ویو گور از ماو سنت پدا 103 104 بخار کے دا حضور دے عزت دا پارا دا مد زرگون علماء استاد عالم دین پخپل ویل چیر باندې ناس رو پیخ نیک ماو تاوی قربان سلا رات لے نستا پچی دل تا موجود ہو پیگا دوم رشیل ان شوی دے چخپل آخری حد زور لگو لے دے ستا پچی نری لرکڑے الحمدللہ لگتا گرو اندے میدان کی ولاڑو ضرورت نو تا ستا پخنداشو پخنداشو او پخندا تی او جملہ ہوئے او اے فرمائل امینی صاحب کیا بات کرتے ہو یہ جان تو ہے ہی رسول اللہ کے لیے بس خبرہ کہتا جان خود دے دے حضور دے پارا تم آگا بیمارے کی دنیا نہ لاڑ آگے آخری بار کرا بدلو حکم از کم در حضور دربار کے پتا سے حال کی خپل حاضریوں لگولا چھ ما سر ندی جیت کرے دواغ ظالمانو تا دواغ جابرانو تا بازے چنن مونگ دا عظم کو چھ دا آگے مرد کلندر پتاگ مشن کے با شانہ بشانہ ادری گو لاس پلاس کے ورکاو او دا عہد بکاو چھ دا دے وجود او دا روح رشتہ کٹ کے دی شن مگر دا لبیک سر رشتہ دا مونسی کٹ کے دے انشاءاللہ تحصیل تحبے کدے علماء محترم رور دا مولانا نصیر احمد